اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے تے قربان جاواں. اولم یسیرو وڈیو طاقتاں والیو بڑے بڑے اپنے آپ نو روپ تے دبدبا دا مالک سمجھنے والو. اولم یسیرو فی الارض تو رب دیاں نافرمانیاں تے اتنا بے خوف ہو گیا اتنا بے ڈر ہو گیا تے پھر جا ذرا دنیا دا چکر لگا. افل اولم یسیرو فی الارض ذرا دنیا دی سیر تے کرو دنیا دا چکر تے لگاؤ. بلکہ قرآن دے دوسرے مقام تے اللہ ذوال جلال فرماندے نے کل سیرو فی الارض فانظروا کیف کان عاقبۃ المکذبین. پھرو ٹورو دنیا دا چکر لگاؤ تے ویکھو ذرا سو دنیا تے بڑے بڑے اپنے نافرماناں نو کنج ملیا میٹ کر چھڑیا کنج اونا بڑے بڑے طاقتوراں نو تباہ و برباد کر کے رکھ دیتا. فرمایا فینظروا کیف کان عاقبۃ الذین من قبلہم تے ویکھو دنیا دا چکر لگاؤ تے ویکھو اساں دنیا دے اندر تواڈے تو پہلے آنو کیویں تباہ و برباد کیتا. حالانکہ وَقَانُوا أَشَدَّ مِنْهُمْ قُوَّةً او تواڈے نالو طاقتور بھی بہتے سن او تواڈے نالو مضبوط بھی زیادہ سن. اور اس قوم دے متعلق ہوندا نا کہ رب دا جدوں عذاب آیا قہر آیا غضب آیا تے انج پے نے جویں لمیاں لمیاں کھجوراں مڈوں پٹ کے سٹیاں ہوندیاں نے بڑے بڑے لمبے پہاڑاں دے اندر اپنے گھر بنان والے پہاڑاں نو کھودن والے کوئی مشینری ہیوی مشینری نہیں کوئی کرینہ دا نظام نہیں اتنے طاقتور نے کا پہاڑاں دے اندر اپنیاں رہائشاں تے اپنے مکان بنان والے. فرمایا وَقَانُوا أَشَدَّ مِنْهُمْ قُوَّةً تواڈے نالوں بہتے طاقتور. وَمَا كَانَ اللَّهُ لِيُعْجِزَهُ مِنْ شَيْءٍ فِي السَّمَاوَاتِ وَلَا فِي الْأَرْضِ اور میرے رب نو کوئی عاجز کر سکدا کتنا طاقتور ہوئے کتنا بڑا مضبوط ہوئے میرے رب نو عاجز کوئی نہیں کر سکدا. میرے رب کو لے طاقت ایک سیکنڈ دے اندر سارا جہان برباد کر دیتے یا چاہے تے انہوں نمے سرے بنا دے. اللہ فرماندے نے اے زمین و آسمان دے اندر مینوں عاجز کرنے والا کوئی نہیں. انہو کان علیما قدیرا وَلَوْ يُؤَاخِذُ اللَّهُ النَّاسَ بِمَا كَسَبُوا مَا تَرَكَ عَلَى ظَهْرِهَا مِنْ دَابَّةٍ وَلَكِنْ يُؤَخِّرُهُمْ إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى. اللہ فرماندے نے اگر اللہ ذوالجلال ولی کرا انہاں لوگاں نو انہاں دے اعمال دے سبب دنیا دے اندر پکڑنا چاہندے او اے تے رب دا شکر ادا کریے اسی او دیاں نعمتاں کھا کے تے او دیاں نافرمانیاں کرنے پیا او دا دتا کھا کے او دیاں حکم و دولیاں کرنے پیا. فرمایا جی اسی دنیا تے پھڑن لگ دے نا دنیا تے رب کسے نو عذاباں دے اندر گرفتار کرنا چاہندا اسی تے ایک قدم بھی نہیں سا اگے ٹر سکدے. 24 گھنٹیاں چو کوئی گھنٹہ ایسا نہیں جدے وچ اسی گناہ نہیں کر دے تے اللہ دیاں نافرمانیاں نہیں کر دے. اللہ ذوالجلال فرماندے نے اساں ٹھل دے چھڑیے کر لو جو ہوندا دے پر ایک ویلا آن والا فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ فَإِنَّ اللَّهَ كَانَ بِعِبَادِهِ بَصِيرًا. ایک ویلا ہونا پھر آنا تے ساڈے کول ہی جے نا اسی پھر تانوں ویکھ لان گے. جویں کمزور بندہ کسے ویلے یا طاقتور بندہ اپنے تو کمزور نو ماڑے نو آندا نا کر لے جو ہوندا ہی پھر ویکھ لان گے تیرے نال ہوندی کی ہے.
او کائنات دا بادشاہ ایک قدم بھی نہ چلن دے وے سانو. اور اللہ ذوالجلال والاکرام فرماندے نے ایتھے میں تانوں ہر گل تے گرفت نہیں کراں گا. میں تانوں نیکی دا راہ بھی دس دیتا, میں تانوں برائی دے رستے بھی سمجھا دیتے. اے نیکی دے, اے بدی دے, اے جنت والا رستہ, اے جہنم والا رستہ, اے میریاں فرما برداریاں والا راہ, آ میریاں نافرمانیاں والا راہ. میں دوویں رستیاں دا تواڈے سامنے اپنے نبیاں دی زبانوں دوناں رستیاں دا اعلان کر دیتا ہے. تے ہن اے تواڈی مرضی ہے کیڑے رستے دا انتخاب کر دیو. دعا کرو اللہ سانو حق تے سچ والے رستے دا انتخاب کرن دی توفیق عطا فرمائے. اللہ ذوالجلال والاکرام دی ذات سب تو بڑی ذات اور سب تو اعلی ذات جیڑی ہے او ہے حلیم, برداشت کرن والا. میرے رب تو وڈی ذات کوئی اور موجود. ابراہیم علیہ السلام دے متعلق سیرت نگاراں نے مفسرین نے لکھے ہے, حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے بھی نقل فرمایا. اندھے نے ایک دفعہ رب العالمین نے سارے پردے ہٹا کے, زمین آسمان دے سارے پردے ہٹا کے اے نظام کائنات جناب خلیل اللہ دے سامنے پیش کر دیا, دکھایا بھئی کی کچھ ہو رہا ہے. حضرت ابراہیم علیہ السلام نبی نے, اور تو انہوں پتہ ہے خاص کر کے اللہ دی نافرمانی دے مسئلے نبی آپ نافرمانی نہیں کر دے تے رب دی نافرمانی نبی نو وارا بھی کھاندی. جناب خلیل اللہ علیہ السلام دے سامنے سارا نظام اوپن کر دیتا تے جناب خلیل علیہ السلام نے ویکھیا اے بندہ شراب پیندا پیا, او جوا کھیلدا پیا, او زنا کردا پیا, او اللہ دی فلانی نافرمانی کردا پیا. تے اندے نے یا اللہ بڑا بدبخت آدمی ہے, تیرا کھا کے تے تیری نافرمانی کری جاندا ہے. اینو بھی تباہ کر دے, اینو بھی تباہ کر دے, اینو بھی برباد کر دے. اللہ ذوالجلال فرماندے نے پیاریا اکو وارائیں ویکھ کے ایڈا جذباتی ہو گئے, اکو دفعہ ویکھ کے ایڈے غصے وچ آ گئے. میرا بھی تے حوصلہ ہے نا, میرا بھی تے حوصلہ ہے نا. اے جیڑے قدم قدم تے میریاں نافرمانیاں کر دینے او کاموں کی والے ہو. میں ایک گل رب دا واسطہ دے کے کہنا چاہنا, او یار کدی غور تے کریے کڈے وڈے حوصلے دی گل کھائے بندہ او دا تے سجدہ کسے غیر نو کرے تے پھر برداشت کری جا. چھوٹا جا حوصلہ او دا کھا کے او دے بندیاں دے سامنے سجدہ ریز ہو جائے, او دا دیتا کھا کے قبراں دے سامنے جبی نے نیاز رکھنا شروع کر دے. واہ وڈے حوصلے والیا, میں تیرے قرآن دے ایک ایک حرف تو سارا جہان قربان کر دے. اتنا بڑا حوصلہ اللہ ذوالجلال والاکرام دی ذات ہے. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیو. رب العالمین دی صفت بہت ساریاں صفتاں نے, او جبار بھی ہے, او قہار بھی ہے, او داتا بھی ہے, او علیم بھی ہے, او خبیر بھی ہے, او بصیر بھی ہے. او دیاں بہت ساریاں صفتاں نے تے ایک صفت دا تذکرہ بلکہ دو صفتاں دا تذکرہ ایکو جگہ تے اللہ ذوالجلال والاکرام نے فرمایا. پیچھے سارا جیڑا قصہ بیان کیتا ہے نا او وراثت دا قصہ بیان فرمایا. یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ پیچھے وراثت دا مسئلہ بیان فرمایا. باپ دا کی حق ہے, ماں دا کی حق ہے, بہناں دا کی حق ہے, بھراواں دے کی حق نے. یہ ساری کچھ تفصیل اللہ ذوالجلال والاکرام نے بیان فرمائے. تے آخر تے
جڑی گل کیتی ہے نا اللہ ذل جلال فرماندے نے فَإِن كَانُوا أَكْثَرَ مِنْ ذَلِكَ فَهُمْ شُرَكَاءُ فِي الثُّلُثِ مِنْ بَعْدِ وَصِيَّةٍ يُوصَى بِهَا أَوْ دَيْنٍ غَيْرَ مُضَارٍّ وَصِيَّةً مِنَ اللَّهِ اگے کی ہے واللہ علیم حلیم۔ دو صفتاں اللہ نے اپنیاں بیان فرمائیاں، فرما پیچھے سارا قصہ بیان فرما کے میں سوچ رہا سا اللہ نے ایکو جگہ تے دو اپنیاں صفتاں کیوں بیان فرمائیاں نے؟ ایتھے پتہ لگدا بڑے بڑیاں دا، بڑے بڑے متقی، بڑے بڑے پرہیزگار، بڑے بڑے عبادت گزار جدو جیب نو ہاتھ پیندا نا الا ماشاءاللہ بہناں دا حق کھا کے ڈکار مار گیا تے پوچھن والا ہی کوئی نہیں۔ تے جے بہن بیچاری غریب نے مجبور بھی ہے تے پراواں کولوں حصہ مانگی لیا، تسی طاقتور بھی ہو، پیو دی وراثت دے حقدار بھی ہو، تے چلو سانو برابر جو اسلام نے شریعت نے حق دیتا حصہ دیتا ہے سارا نہ دیو تے میں مجبور ہاں، میں مکانہ کرائے دے مکانہ چ دھکے کھاندی پھرنی ہاں، مینوں سر چھپان واسطے 2 مرلے زمین دے دیو۔ تے ظالم نے بہن نال بولنا چلنا بند کر دیتا، تے جے بہن نے تھوڑا باتا پریشر پا کے کہہ کو آ کے پراواں کولو اپنا حق لے ہی لے آئے تے پھر کی ہے انہیں آکھیا تو ساڈے لئی مر گئی اسی تیرے لئی مر گیا، تو مر گئی تے اسی تیرا منہ نہیں ویکھاں گے، اسی مر جائیے تے ساڈا دروازہ نہ لنگے۔ اللہ میری توبہ، میرے بھائی بہناں دے حق کھائی جا رہا ہے، دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرما دے۔ بہانہ آپ نہیں کمایا، آپ پیو دیاں جائیداداں نے، باپ دیاں اے مہربانیاں نے، جس باپ نے اپنیاں اولاداں واسطے راتاں جاگ جاگ کے تے دن ویلے ٹوکریاں اٹھا اٹھا کے پتہ نہیں کنا مجبور حالات وچوں گزر کے اپنے بچیاں واسطے رہن واسطے کوئی سر واسطے چھت تیار کیتا، اپنے بچیاں دے رہن واسطے کوئی ماڑا موٹا مکان بنایا، اور یار جے اپنی چھت دا فکر ہے تے اس ماں جمی بہن دی چھت دا بھی فکر کرے، تے کتے ایسا نہ ہوئے یتیماں دا حق کھا جائے تے کل قیامت دا دن ہوئے اللہ دے دربار اندر گریبان تیرا ہوئے تے ہاتھ اینا دا ہوئے۔ تے رب العالمین فرماندے نے ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ تو اینا یتیمہ مسکینہ دے حق کھانا پیا تے تو سمجھنا میں طاقتور بڑا ہوا، میرے ہاتھ بڑے لمبے نے، میرا وکیل بڑا مضبوط ہے، میرے وکیل دے دلائل بڑے مضبوط نے، میں من لینا وا 2 منٹ واسطے تیرے ہاتھ بھی بڑے لمبے ہوں گے، تیرا وکیل بھی بڑا طاقتور ہوئے گا، پر خدا دی قسم ہے ایک ویلا آن والا اللہ دا دربار لگا ہوئے گا، انہاں دے ہاتھ ہون گے تیرے گریبان تک پہنچ جان گے۔ اللہ فرماندے نے ان الذین یاکلون اموال الیتامی ظلما، انہاں یتیماں تے ماڑیاں دا ظلمن مال کھانا تے ہضم کرنا پیا، انما یاکلون فی بطونہم نارا، اینو چرگے مرغے نہ سمجھے، اینو تتر بٹیرے نہ سمجھے، اینو اعلیٰ قسم دیاں خوراکاں نہ سمجھیو، ظالمہ تو تے اپنے پیٹ وچ جہنم دی اگ پرنا پیا۔ ایک ویلا آن والا
تے اوتھے زندگی دے ساتھ سادہ حساب و کتاب پیش ہونا. اللہ ذوالجلال فرماندے نے محبوب سونیو اعلان فرما دیو اے ساریاں وصیتاں پیچھے بیان کر کے اگے کی آکھیا واللہ علیم حلیم. اللہ جانن والے بھی نے, اللہ برداشت کرن والے بھی نے, اللہ جانن والے بھی نے, اللہ حلیم تے بردبار بھی نے. پروانیوں قرآن دے ایک گل ذہن چ رکھیا جے جائیداد دی تقسیم, چونکہ اتنے پیچھے گل جائیداد دی وراثت دی ہو رہی ہے, وراثت دی تقسیم اندر تو اپنے چھوٹے بہنا بھراواں دے اکھاں چ کٹا پا کے آپ زیادہ نفع تے فائدہ اٹھا لیں گا. انہاں معصوم بھراواں نو پتہ نہیں, انہاں معصوم بہناں نو پتہ نہیں, انہاں نکے نکے یتیم بچیاں نو پتہ نہیں. تو مطمئن کر لیں گا انہاں نو بھی, پر او تے سب کچھ جان دے, اے نہیں جان دے رب سب کچھ. واللہ علیم حلیم. 50 سال 40 سال دا 30 سال دا کسی نال تعلق واسطہ ہوئے نا تے 30-40 سالاں بعد او دے کوئی ایک عیب بندے نو پتہ لگ جائے جدا اگے نہیں سی پتا ہے, تے آخر انسان ہی ہے نا, بڑا نیک ہوئے, بڑا متقی ہوئے, بڑا پرہیزگار ہوئے, تے تد بھی او دے کولو کوئی نہ کوئی غلطی ہو جاندی. معصوم عن الخطا ذات صرف میرے مصطفیٰ دی. انبیاء معصوم عن الخطا ہوندے نے, نبی غلطی نہیں کردے, نبیاں دا رب غلطی نہیں کردا. باقی جنہ بھی کوئی نیک متقی ہوئے او دے کولو فتقاضا بشریت غلطی ہو جاندی. ایک بندے نال تعلق ہے 10-20-30 سال 40 سال 50 سال دا, تے 40-50 سال کوئی ایک عیب ایک غلطی او دے سامنے آ گئی ہے, تے کی آندا ہے اور میں تے تینوں کچھ اور سمجھدا رہا, تو کی نکلے ہے, تیرا میرا تعلق اج دے بعد ختم, تیرا میرا رشتہ ناتا اج دے بعد ختم, تیریاں میریاں پیار محبت والیاں جیڑیاں پینگاں سن اج دے بعد ختم. تو ایک غلطی ایک عیب ویکھ کے ایک سیکنڈ اندر 40-50 سالاں دے تعلق نو ایک سیکنڈ اندر توڑ کے رکھ دینا ہے. سونےو گل تے حوصلے دیے نا, کدی اے بندہ سوچے جے او دے وچ غلطی ہے تے میں کیڑا غلطیاں تو پاک ہاں, جے میرے ساتھی وچ غلطی ہے تے میں کیڑا غلطیاں. ہاں انہوں اچھے طریقے نال سمجھایا جا سکتا, اگر کوئی شرعی مسئلہ انہوں اچھے طریقے نال سمجھاؤ, اچھے انداز نال او دی رہنمائی کیتی جائے. لیکن اسی منٹوں پہلا سارے تعلقات توڑ کے ایک پاسے ہو جانے ہاں. واہ رحمان سونیا میں تیریاں عظمتاں تو قربان جاواں, تو ساڈے دن بھی جان ہے, ساڈیاں راتاں بھی جان ہے, اللہ ساڈے راتاں دے افعال نو بھی جان ہے, ساڈے دن دے کردار نو بھی جان ہے, تو ساڈی فجر نو بھی جان ہے, ظہر عصر نو بھی جان ہے. اللہ جڑے علیحدگی اندر غلطیاں تے گناہ ہو جاندے نے سونیا تو تے او بھی جان ہے. عرشاں والیا ربا آسانو لوگ سمجھ دے نے فلانا بندہ بڑا نمازی ہے, فلانا بڑا متقی ہے, فلانا بڑا پرہیزگار ہے. عرشاں والیا ربا پر تیرے تو تے اسی اوجل نہیں نا. اے میرے اللہ ساڈے اندر کوئی خوبی نہیں جے تو راضی نہ ہوویں. اللہ انہیں گناہ انیاں غلطیاں دے باوجود تو سانو وینا بھی ہے تے نال برداشت بھی کری جانا, سانو وینا بھی ہے تے کھان پین نو بھی عطا کری جانا. لوگ تے منٹوں پہلا ساری کیتی کتری تے پانی پھیر دیندے نے, ہائے ہائے آندے نے نا ایک گناہ میرا لوکی ویکھن, ایک گناہ میرا لوکی ویکھن تے دیون دیس نکالا تے لکھا گناہ میرا اللہ ویکھے.
لکھاں گناہ میرا اللہ ویکھے تے پردے پاون والا اللہ تسی ساڈے دناں تو واقف ہو ساڈیاں راتاں تو واقف ہو اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں میں اتنا کچھ ہون دے باوجود واللہ علیم حلیم اللہ جان دے بھی نے تے پھر بھی برداشت کری جاندے نے پھر بھی محبت علم تے بردباری دا اظہار فرماندے نے میں قربان جاواں اللہ دی ذات سب تو بڑی برداشت کرنے والی حلیم ذات ہے بردبار ذات ہے اور قرآن دے ایک دوسرے مقام تے ذرا نظر دوڑائیے اللہ ذوالجلال والاکرام دے ایک بڑے پیارے نبی نے سیدنا جناب خلیل اللہ علیہ السلام اپنے رب نے اس مالک نے اپنے خلیل علیہ السلام دا تذکرہ فرمایا لوگوں میرا نبی انہو لأواہ حلیم جناب خلیل علیہ السلام بڑے ہی بردبار تے بڑے ہی حلیم نے تے پھر رب العالمین نے نا انہاں نو جیڑا بیٹا رب کولوں منگ منگ کے لے آئے اللہ ذوالجلال نے اس بیٹے دے بارے جیڑی خوشخبری سنائی ہے اللہ جناب خلیل علیہ السلام منگ دے کی نے رب حبلی من الصالحین اللہ منو نیک صالح میں اسے واسطے کہا کرنا اللہ کو لو جدو منگو نری اولاد نہ منگیا کرو اولاد نیک منگیا کرو صرف اولاد دا سوال نہ کریا کرو اللہ کو لو نیک اولاد دا سوال کریا کرو جناب خلیل علیہ السلام مانگ دینے رب حبلی من الصالحین اللہ منو نیک صالح بیٹا عطا فرما دے تے ہن رب العالمین نے خوشخبری بیٹے دی خوشخبری عطا فرمائی تے آکھیا کی ہے فبشرناہ بغلام حلیم میں تینوں حلیم بردبار بیٹے دی خوشخبری دے رہا ہوں کاموں کے والے خوشخبری تے بردبار تے برداشت کرنے والا انج دی اولاد جے رب دے دے وے تے اے دے نالو وڈی خوش نصیبی کوئی نہیں اولاد دا برداشت کرنا پوچھنا ہوئے نا تے کسے بڑھے باپ کو لو پوچھے آئے اولاد بدبخت نکل آئے پچھلے دنوں ایک خبر ایک کلپ چلتا سی پیا وڈیرا جا باپ کو 17-75 سالاں دا بڑھا باپ تے بدبخت نوجوان سکا پتر پیو نو تھلے سٹیا تے جتی لا کے پیو دے منہ تے مارن گیا جتیاں پیو دے سر چ مار دے پیا بدبخت بیٹا پیو دے منہ تے جتیاں مار دے پیا ظالم پیو نو تھلے سٹ کے تے پیراں دے ٹھڈے منہ تے مار دے پیا اے کوئی اولاداں ہوندیاں نے جنہ دے بارے ماپے دکھی ہو کے آندے نے یا اللہ جمدا مر جاندا تے نہ دکھ نہ ہوندا ظالماں تینوں کیویں حوصلہ پیا اس بڈھے باپ نے والا کیویں محنتاں مزدوریاں کر کے تانوں سانبھیا تے پالیا اس باپ نے سارا دن دھوپے ریڑی لگا کے تواڈے کھانے دا انتظام کیتا تواڈے کھان پین دا بندوبست کیتا اور بدبختہ جوان ہویا تے دو مرلیاں
بچیاں تو پیو دے منہ تے جتیاں مارنا پیا۔ اللہ دی قسم ہے جے دنیا دے اندر جزا سزا مقرر ہوندے تے شاید اس ظالم نو اللہ زندہ زمین دے اندر غرق فرما دیندے۔ اس واسطے سونےو اللہ کو دعا کریا کرو اللہ ایسی اولاد عطا فرمائے کہ ایسا باپ وڈیرا ہو جائے نا تے باپ نو اولاد دی کمی محسوس تے ضرور ہوندی ہے، تے جے پتر تیاں خدمت کرنے والے ہون او بڑے خوش نصیب ماپے ہوندے نے۔ باپ منجی تے پیا تے اپنے بیٹے او دے پیر توندے نے پیا، باپ منجی تے ہلن جوگا نہیں، پتر او دے منہ وچ برکیاں پاندے نے پیا۔ اللہ دی قسم ہے بڑے خوش نصیب ماپے دے، دعا کریا کر اللہ ہر ایک دی اولاد نو انج دا تابعدار بنا دے۔ برداشت کرنا سیکھو نوجوانوں، بوڑھا تے بچہ سیانے آندے نے برابر ہو جاندا ہے۔ جویں بچہ ہر قدم تے فرمائش تبدیل کردا ہے، ماں وڈیری ہو گئی ہے، باپ وڈیرا ہو گیا، بچیاں دی طرح۔ اور وہ قصہ معروف ہے نا کہ ایک باپ وڈیرا ہو گیا، امتحان بھی کئی لوگ اپنی اولاداں دا بچیاں دا لیندے نے، پتر کول بیٹھا تے سامنے وڈیرے تے چڑی بیٹھی، ہاں کہنے لگا پتر اے کی ہے؟ انہیں ہے چڑی ہے۔ انہیں ہے کی ہے؟ انہیں ہے چڑی ہے۔ پوتے کی ہے؟ انہیں ہے دماغ ہی کھا چھڑے ہی 50 بارہ 10 بیٹھا چڑی ہے۔ کہنے لگا آ سیف کھول کے کاپی ذرا پھڑی، کاپی پھڑی تے کہنے لگا دا صفحہ تھول کے ویکھیں تو چھوٹا سے تے اے کوئی بنیرا سی تے تو میرے کولوں 40 دفعہ پوچھیا ابا کیے تے میں متھے وٹ نہیں پایا، جویں جویں تو بولدا سے اوویں اوویں میرا دل خوش ہوندا جاندا سی۔ تو ایک دفعہ 2 دفعہ حد 3 دفعہ سنن تو بعد پتر اینا غصے وچ آ گئے ہیں تے میرا بھی تے حوصلہ سی نا، میں 40 دفعہ تیری اکو گل دا بار بار جواب دیندا رہا تے سونیا متھے وٹ بھی نہیں پایا۔ میرے بھائی خصوصاً میرے بچیوں، بیٹیوں، نوجوانوں، میری قوم دیو شہبازوں، اللہ دا واسطہ دے اینا بڑھیاں ماپیاں نو ستایا نہ کرو، اینا نال محبت دا، اینا نال پیار دا رشتہ رکھیا کرو۔ برداشت کرن دی اللہ دے ایک خوبی کسی نو عطا فرما دے، بہت بڑی خوبی ہے۔ میں آج ایک کتاب دیکھ رہا سا، امام ابو حنیفہ رحمت اللہ علیہ، اللہ انہاں بزرگاں دیاں قبراں تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمائے۔ امام صاحب رحمت اللہ علیہ نے ایک دفعہ بازار دے اندر جا رہے سن تے کسے اکھڑ مزاج بد دماغ بندے نال آمنا سامنا ہو گیا تے انہیں بھرے بازار چ امام صاحب نو وہ 4 گالاں کڑ چھڑیاں۔ امام صاحب خاموشی نال او جڑا قرآن دا فیصلہ نا، اذا خاطبہم الجاہلون قالوا سلاما، جاہلاں نو سلام کہہ کے کولوں دی گزر جاؤ۔ امام صاحب خاموشی نہ گزر گئے، گھر چلے گئے تے گھر جا کے نا کچھ پیسے لے، کچھ اشرفیاں لئیاں تے لے کے نا او دے گھر دا پتہ پوچھ کے او دے گھر چلے گئے۔ کہنے لگے جی السلام علیکم، وعلیکم السلام، جی خیر نہ تشریف لے آئے ہو، اے جی میرے والوں چھوٹا جا تحفہ قبول فرما لو۔ انہیں جی کادے واسطے؟ فرمان لگے تو بھرے بازار اپنیاں نیکیاں میرے کھاتے پا دیتی۔ سانو تے خیر ہن نیکیاں نوکیاں دی پرواہ ہی کوئی نہ ہوندی، کوئی ہوندی ہے ہوندی نہیں ہوندی نہ صحیح، تو اپنیاں نیکیاں مینوں دے دتیاں نے، تو گالاں کڈیاں نے، میں چپ کر رہا ہاں۔
اللہ نے مینو بدلے اجر و ثواب عطا فرما دیتا ہے۔ گل حوصلے دی امام شیخ الاسلام مولانا ثناء اللہ امر سری رحمت اللہ علیہ اللہ اس ولی دی قبر تے رحمت دیاں بارشاں نازل فرما دی۔ فقہی اختلاف، مسل کی اختلاف، عدم برداشت۔ چند سال پہلے گجرانوالے دے علاقے چ ایک نوجوان حافظ قرآن گستاخ جتھا قوم کا دیے جتھا اودیاں لتاں نو رسے نال بن کے موٹر سائیکل پیچھے کسیٹ کے انہوں اگ لا کے ساڑ دیتا گیا۔ ساڑی برداشت عالم تے اے وے میری سوچ دے خلاف، تیری سوچ دے خلاف، میری فقہ دے خلاف، تیری فقہ دے خلاف کوئی گل ہو جائے تے برداشت کرنے واسطے تیار نہیں۔ اے حالیہ دنوں جڑانوالے دا واقعہ پوری دنیا تے اس وقت او دا ذکر ہے، او دا چرچا ہے، اور کیفیت کی ہے کہ عدم برداشت۔ فلانے نے قرآن دی توہین کی تھی، اوراق جلائے نے، کیڑی شریعت قرآن دی توہین مسلمان برداشت کر سکدا؟ کیوں جی برداشت کر سکدا؟ قرآن دی توہین کی تھی، لیکن او دے بدلے اندر چاہیدہ ایسی حکومت عدالتاں او دا نوٹس لین، عدالت تک گل جائے، او فیصلہ کرن، او جزا دین، سزا دین، لیکن چرچ جلائے گئے، سامان جلائے گئے، گھر جلائے گئے۔ اسلام انہاں چیزاں دی بولو اجازت دیندا؟ یہ ساریاں چیزاں عدم برداشت دے اندر ہوندیاں۔ اگر برداشت ہوئے تو پھر عدالت دا دروازہ کھٹکھٹایا جاندا ہے، جناب اے ظلم ہویا ہے، اے زیادتی ہوئی ہے، اے گستاخی ہوئی ہے، وہ اپنے دلائل عدالت دا حق کے فیصلہ کرے۔ میں اپنی عدالت لگا کے بیٹھ جا، تسی اپنی عدالت لگا کے بیٹھ جاؤ، ملک دا امن تباہ ہو جاندا ہے، ملک دے اندر افراتفری اور خانہ جنگی دی کیفیت پیدا ہو جاندی ہے۔ دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرما۔ شیخ الاسلام مولانا ثناء اللہ مرسری رحمت اللہ علیہ مولوی صاحب نے آکھیا اینو قتل کرنے والا بندہ جنت جائے گا۔ شیخ مولانا امرسری رحمت اللہ علیہ ٹانگے تو اترے، وہ دور کاراں گڈیاں موٹراں دا تے ہے نہیں سی، ایک جلسے تے تشریف لے جا رہے سن، ٹانگے تے جا کے اترے تے پچھوں ایک نوجوان آیا، انہیں آ کے ٹوکا ماریا، سر تے جڑی پگڑی سی مسدی، بزرگاں نو پتہ ہے، ہن تے خیر بزرگاں نو بھی پتہ ہوئے کہ نہ ہوئے، مسدی جیڑی او کیپ نما ہوندی ہے، او دے اُتے پھر پگ بنی جاندی ہے، پرانے بزرگ بنتے ہوندے سن، خطیب پاکستان مولانا شیخو پوری رحمت اللہ علیہ، مولانا عبداللہ گرداس پوری، حضرت روپڑی رحمت اللہ علیہ، یا دیگر اکابرین بزرگ جڑے نے او پہنیا کردے سن، ٹوکا ماریا، پگڑی کٹ کے تے آپ دا سر زخمی ہو گیا، خونوں خون ہوئے، آپ نو اٹھایا گیا، حملہ آور نوجوان نس گیا، شیخ الاسلام ہسپتال دے اندر زیر علاج نے، قصہ چلدا رہا، او نوجوان گرفتار ہویا، انہوں سزا ہو گئی، تے جدو سزا کٹ کے واپس آیا نا تے گھروں آ کے پوچھیا میرے بچیاں نو کھان پین واسطے کتھوں کھواندے رہے ہو، انہاں دے کھان پین دا انتظام کتھوں ہوندا رہیا ہے؟ تے گھر والے کہن لگے اوے کملیا جدے سر چ ٹوکا جنہاں دے کہن تے مارے انہاں تے ساڈی بات بھی نہیں پوچھی، انہاں تے تیرے بالاں دا حال بھی نہیں پوچھیا، تے جدے سر چ ٹوکا مارے اج دے دن تک تیرے بچیاں دا خرچہ او دے گھروں آ رہا ہے۔ اے ہے اپنے اندر برداشت پیدا کرنا،
کوئی اگر برداشت اپنے اندر اینی کو پیدا کر لے اللہ دی قسم مسل کی نفرتا ختم ہو سکتی ہے. ہاں دلائل دی بات ہے اور نہ دلائل تے تحقیق کی جائے. اللہ دا قرآن کی دس دے نبی پاک علیہ السلام دی سنت تے آپ دے فرمان تو کیڑیاں چیزاں واضح نے. قرآن نو ویکھیے حدیث پاک دا مطالعہ کریے تحقیق کریے. تحقیق دے اللہ نے رستے اپنی رحمت دے نال وسیع فرما دیتے نے. تو میں دس رہا ہوں کہ برداشت کرنا سب تو وڈی ذات برداشت کرنے والی کون ہے؟ اللہ. اور میں قربان جا دور نہ جاؤ حضرت علی بن حسین رضی اللہ تعالی یعنی حضرت حسین دے بیٹے حضرت علی آپ دی لونڈی ایک دن آپ نو وضو کروان لگی تے وضو والا یعنی پانی والا برتن جیڑا ہاتھوں چھٹیا تے نیچے گریا. کچا تھان سی چھٹا پیا کپڑے خراب ہو گیا تے چہرہ غصے نال سرخ ہو گیا. تے لونڈی بڑی سیانی سی بڑی سیانی بی بی سی. ویکھیا مینوں تے سزا ملے گی سختی ہوئے گی. چہرہ غصے نال بھریا تے جلدی نہ پیچھے ہٹ کے نا آندھی ہے والکاظمین الغیظ. سبحان اللہ سبحان اللہ. دعا کرو اللہ سانو بھی قرآن دا پیار نصیب فرما دے. آندھی ہے والکاظمین الغیظ والکاظمین الغیظ. جناب علی بن حسین رحمت اللہ علیہ چہرہ غصے نال سرخ سی تے لونڈی نے آکھیا والکاظمین الغیظ. اللہ والے اپنے غصے تے کنٹرول کر لیندے نے. قرآن دی ایت سنی اور قرآن دی ایت تے پھر او دا ترجمہ بندے نو آندا ہوئے نا تے پھر تے لہراں بہراں ہو جاندیاں نے. ایک موقع تے نا حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک ساتھی نے آ کے دسیا یار جناب عمر تے بڑے غصے میں آ گیا سا. اینا غصہ چہرہ غصے نہ سرخ ہو گیا. تے نال دا ساتھی کہنے لگا ایڈی پریشانی والی کیڑی گل سی تو کوئی ایت پڑھ دینی سی عمر دا غصہ نال ہی ختم ہو جانا سی. آندھی ہے والکاظمین الغیظ. اللہ والے اپنے غصے تے کنٹرول کر جاندے نے. تے نبی دی آل وچوں سی نا نبی دا خون سی نبی دا خاندان سی. فوراً اپنے آپ نو نارمل کر لیا تے بی بی نے سمجھیا کم بن گیا کم بن گیا. تے انہیں اگلی گل کی تھی والا آفینا عن الناس. اللہ والے جڑے نے او لوکاں نو معاف بھی کر دیا کر دے نے. وال آفینا عن الناس اللہ واسطے معاف بھی کر دیندے نے لوکاں نو. فرماتے نے نہ پریشان ہو جا میں تینوں معاف کیتا. انہیں سمجھیا گل بن گئی ہے. اس تو اگلی گل کی تھی واللہ یحب المحسنین. اللہ تعالیٰ احسان کرنے والے آنو بڑا ہی پسند کر دینے. میں قربان جاواں نبی دی آلنا کہنے لگے جا بی بی میں تینوں اللہ واسطے آزاد ہی کر چھڑے آئے. جا میں تینوں آزاد کر چھڑیا. یعنی غصے تے قابو پا جانا برداشت کر جانا. اپنی سوچ اپنے مزاج دے خلاف گل ہوئے انہوں برداشت کر جانا. اچھا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ کہہ دو صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام نا معروف واقعہ ہے. ایک دفعہ مسجد نبوی تشریف فرما سے صحابہ بھی بیٹھے نے. ایک پینڈو جا دوروں کتوں جنہوں عرب دے بدو کیا جاندہ مشہور دوروں کسے پنڈوں آیا
تے آ کے نا ایتھے حضور تشریف فرمان ہے اوس نکرے کھلو کے پیشاب کرن لگ مسجد دے اندر. صحابہ دوڑے اور ٹھہر جا وہ کی کرن دے مسجد دے اندر پیشاب. تے آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے کر لین دیو. رب نے جڈا شان وڈا دیتا ہے اونا حوصلہ بھی وڈا دیتا ہے. برداشت تحمل بردباری اونی زیادہ عطا فرمائی. صحابہ دوڑے پھڑو بھائی پیشاب کرن لگ پے. تے آقا فرمان دے نے کرن دیو کچھ نہ آکھیا دے. کی کرن دیا سی کی کردا پیا ایتھے نماز کوئی نہیں پڑھن دے. تینوں پتہ نہیں ہے فلانیاں دی مسجد ہے ایتھے فلانا نماز نہیں پڑھ سکدا. اے فلانیاں دی مسجد ہے ایتھے فلانا نماز نہیں پڑھ سکدا. میں قربان جاواں سونیو تواڈے حوصلے تو, میں قربان جاواں تواڈی برداشت تو, میں قربان جاواں تواڈے صبر و تحمل تو. آپ فرماندے نے کر لین دیو پیشاب کر لین. فارغ ہویا نا اونوں لاگے بلایا. صحابہ نو فرمایا انج کرو پانی دا ڈول پھڑو تے جتھے نے پیشاب کیتا ہے پانی دا ڈور روڑ دیو جگہ صاف کر دیو پاک کر دیو. انہوں لاگے بٹھایا. آپ فرماندے نے سونیا مسجدہ نماز پڑھن واسطے نے پیشاب کرن واسطے نہیں. تے ہن ذرا میں بھی تے تسی بھی اپنے گریبان چ جھانکنا ہے. او لینو پارو کتے کو غلط نہ سمجھ لے. ویسے میں گل کی تھی پیشاب آیا کتھے کر چلو مرکزی مسیح کر. مسیح دا دروازہ لنگنا نصیب نہیں. جماعت کھڑی ہے پیشاب کر کے مسجد چو باہر نکل جاؤ. مسجدہ پیشاب کرنے واسطے نے سامنے تیرے فجر ہو گئی ہے زور ہو گئی ہے اثر ہو گئی ہے مغرب دی جماعت کھڑی ہے عشاء دی نماز کھڑی ہے. پیشاب کر کے مسجد چو باہر نکل گیا نماز پڑھن دی توفیق نہیں. محلے دی کوئی مسجد یہ تو میں زمرن مسجد کا نام لیا کسے بھی محلے دی کوئی مسجد آیا کا کدھر چلے ہیں میں پیشاب کر رہا ہوں فلانی مسیتے پیشاب کر رہا ہوں. پیشاب کرنا تے گوارا اس مسجد دے اندر نماز پڑھنا گوارا نہیں. آسان اے جناب حد بندیاں کر دیتیاں اے فلانیاں دی تے فلانا نہیں پڑھ سکدا اے فلانیاں دی مسجد فلانا نہیں پڑھ سکدا. دعا کریا کر اللہ سانو صبر تے تحمل کرن دی توفیق عطا فرما دے. برداشت پیدا کرن دی اللہ توفیق عطا فرما دے. اللہ ذو الجلال والاکرام دی ذات جیڑی سب تو وڈی ذات رب العالمین دی ذات جیڑے برداشت کرن والے نے اپنے بندیاں دے گناہ ویندے نے انہاں دے جرائم ویندے نے انہاں دیاں غلطیاں ویندے نے انہاں دیاں نافرمانیاں ویندے نے. اس دے باوجود ویندے بھی نے برداشت بھی کری جاندے نے تے کھان پینوں پھر بھی دئی جاندے نے. اللہ ذو الجلال فرما رہے ہیں وَلَوْ يُؤَاخِذُ اللَّهُ النَّاسَ بِمَا كَسَبُوا مَا تَرَكَ عَلَى ظَهْرِهَا مِنْ دَابَّةٍ وَلَكِنْ يُؤَخِّرُهُمْ إِلَى أَجَلٍ مُّسَمًّى فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ فَإِنَّ اللَّهَ كَانَ بِعِبَادِهِ بصیرا. اگر رب العالمین فوراً ایکشن لینا چاہن فوراً اپنے بندیاں دی پکڑ کرنا چاہن کوئی انساناں چوں انسان ایسا نہ بچے حتیٰ کہ پرندیاں چوں کوئی پرندہ ایسا نہ بچے جانوراں چوں کوئی جانور ایسا نہ بچے. زمین دا پورا نظام تہو بالا ہو جائے.